اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد ونشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له ونشهد ان محمدا عبده ورسولہ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَى مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ فَلَهُ أَسْلِمُوا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ الذين إذا ذكر الله وجلت قلوبهم والصابرين على ما أصابهم والمقيم الصلاة ومما رزقناهم ينفقون اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد اہل اسلام واسطے اللہ تبارک و تعالی نے دو خوشی دے دن عطا فرمائے نے ایک دن عید الفطر دا دوسرا دن عید الاضحیٰ دا دوویں ایک خوشی دے دن اللہ نے نعمتاں تو بعد عطا فرمائے اللہ پاک نعمت عطا فرمائندے اس دے نال یہ گل دس دن کہ اصل نعمت اسے نو ملی ہے جیڑا اس نعمت دا شکر ادا کرے گا.
رمضان جئی نعمت ملی تا اس دے بدلے وچ شکر دا دن آیا عید الفطر دا. حج دا عظیم فریضہ ادا ہویا. عید الاضحیٰ دا دن پھر شکر دا دن آ گیا. اور مخبت بندہ مؤمن بندہ اس شکر والے دن پھر اس دی عبادت وچ لگ پیندا. اور اللہ نے قانون بیان فرمایا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ. تسی جتنا جتنا اللہ دا شکر ادا کریں دے راسو اللہ نعمت اضافہ فرمائندہ راسی. آج دے دن ایک بہت بڑا عمل مسلمان سر انجام دے سن انشاءاللہ. او عمل ہے قربانی دا عمل. اللہ پاک فرمائیں دن لِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسِكًا. اساں ہر امت واسطے قربانی دا طریقہ رکھا. لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَى مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ. اے جڑے چوپائے میں مہیا کیتن اے مومن بندہ کے کریندا اے انہاں اُتے لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ انہاں اُتے اللہ دا نام گھندا. مفسرین اکرام فرمائندن اللہ دی لا ریب کتاب اے گل دسیندی کہ بندہ جس ویلے ایک قربانی کریندا تے چھری چلاون لگیاں کے پڑھ دے ہو بسم اللہ اللہ اکبر یا بسم اللہ واللہ اکبر. اے پڑھدا پیا اے ہے لیذکر اسم اللہ. اے اس تے اللہ دا نام پیا گھندا اور کے دسدا چاہندا اللہ اے جانور مین دیون والا تو ہے اگے تو مین دتا اج میں تین پیا دیندا تو مین عطا کیتا اج میں اس اپنی محبوب ترین چیز اپنی محبت بھری چیز نو میں دیون لگا چونکہ میں مومن ہاں اور میرا تیرے نال ایک عہد ہے ایاک نعبد و ایاک نستعین. میں دن وچ کتنی واری نماز وچ اے عہد کریندا دہریندا اور میں اے گل آکھدا ایاک نعبد و ایاک نستعین. میں جو کچھ دیساں نا تیرے نام تے دیساں تے جے کچھ گھنساں او تونڈے کولو گھنساں. کسے ہور نو نہ میں اپنی کوئی شے دیساں نہ کہ غیر دے دروازے تے بن کے کسے کولو منگساں. ایاک نعبد و ایاک نستعین. اے ہن اپنی محبوب ترین چیز دے گلے تے چھری رکھ کے لیذکر اسم اللہ اے اس دا نام پیا گھندا اور اے اپنی نیت دا اظہار پیا کریندا میرے پالن ہارا میں تو جیڑی شے بھی دتی مما رزقناہم دیون والا تے تو ہی ہے میں ہن دیندا پیا میری کوئی چیز تیرے سوا کسے غیر دے نام تے نہ ہو سی. اگو قرآن کیا آکھیا فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ. ایک جملہ قرآن کیوں اگے ذکر کیتا قربانی دے نال
قرآن اس واسطے یہ دسنا چاہتا اور بندہ تین جو کچھ بھی میسر ہے وہ دیون والا کون ہے؟ اللہ ہے۔ تو اللہ پاک فرمایا بات جدو دیون لگے کسے پیر دے نام تے نہیں، کسے ولی غوث کتب ابدال دے نام تے نہیں دیونا۔ کیوں؟ اس واسطے دیونا اس سے دے نام تے جیڑا دیون والا، اور او فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، او الہ تیرا ہکو الہ وے، اور الہ کوئی نہیں۔ اللہ پاک فرمیندن وَبَشِّرِ فَلَهُ وَأَسْلِمُوا، اور لوگو اس سے دی تابعداری کرو، اس سے دی فرمانبرداری کرو، اس سے دی اطاعت کرو، اس سے دے حکم دے پیچھے ٹلو۔ فرمایا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ، اے جیڑا بندہ اپنی محبوب ترین چیز دے گلے تے چھری رکھ کے بسم اللہ واللہ اکبر دی صدا بلند پیا کریندا، اللہ پاک فرماندن تیری محبوب ترین چیز ہے تو میرے نام تے دتیا تے دیندا میرے نام تے، بات میرے نام تے ذبح پیا کریندا، اپنی عاجزی دا اظہار پیا کریندا۔ اللہ فرماندن بشر المخبتین، اے عاجزی کرن والیا اللہ پیادا ہی میں تین خوشخبریاں دیندا ہوں۔ ایک خوشخبری ملتی ہے اس بندے نو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھے تو اچھا جانور اللہ دے نام تے ذبح کرو، دن قیامت دے اے جانور تہاڈی پل صراط دی سواری بننے سی۔ وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا کان علی ربک حتما مقضیہ۔ بہرحال میرے بھائیو، اج بڑی مسرت دا دن ہے کہ مسلمان اج کے کرے سن اپنے اللہ دے نام تے قربانی کرے سی۔ در اصل اے دسا قربانی قرب کو لوے، انسان اللہ دا قرب حاصل کرنا، اور اللہ دا قرب ملدا میرے بھائی صرف اے نہیں تو تے میں آکھاں اج قربانی پہ کریندیاں مسئلہ حل ہے۔ ایک قربانی دے نال اے بڑا وسیع ایک معنی رکھدا، بڑا وسیع مفہوم ہے اس دا۔ اج تو تے میں اے بھی عہد کراں مولا جن تیرا حکم من کے میں اپنی محبوب ترین تیرے نام تے ذبح کر رہا چیز، اللہ اج تو بعد میں اے بھی قربانی دیندا کہ میں اپنے خواہشات دے اتے نہ چل ساں۔ لا تتبع الہویٰ، اللہ دن خواہشات دے پیچھے نہیں چلنا، اج سب کچھ میں تیرے نام تے قربان کریندا۔ میرے بھائیو اج اسی قربانی والے دن اے اپنے اللہ نال عہد کراں اساں اپنے اندروں انا کڈ دیونی، اے انا دی قربانی دیونی بڑی اوکھی ہے، انا دی قربانی دے دیونی۔ میں ہم چوما دیگر نیست، بندہ دا میں ہی میں ماں کچھ نہیں میرے بھائی۔ اس قربانی دے نال اج انانیت دی قربانی دیونی ہے۔ اج اساں حسد نو اپنے دل چو کڈ کے قربانی دیونی ہے، اج بغض نو دل چو کڈ کے قربانی دیونی ہے، کیونکہ قربانی وچ نیت دی تصحیح ضروری ہے، نیت دا صحیح ہونا ضروری ہے۔ کہ نیت ہے اے نہیں میرا جانور بڑا لوگ اکسن بابا جیوا بڑا اچا دان ذبح کیتا 10 لاکھ دا، نہیں بندہ اے نیت نہ کرے، اے نیت کرے مولا بقول مولانا تقی عثمانی متضل العالی دے او فرمیندن بندہ اللہ دے سامنے اے رکھ دے وے آکھے مولا اصل قربانی تہائی جڑی ابراہیم علیہ السلام دے گئے، مولا اے قربانی تا میں کریندا پیاں، اے اس دی نقل آ اپنے فضل نال اس نو اصل بنا کے قبول کر لے۔ اے ہے اس واسطے جیڑا بندہ قربانی کریندا پیا چاہیدا کہ آپ ذبح کرے، نہیں تو جتھے ذبح ہوندا پیا اتھے بن کے کھلوے بیکھے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی چہیتی بیٹی حضرت سیدہ فاطمہ آکھو اے یاد کرو لوگ ڈکیتی کریں دن اے اس نو رضی اللہ نہیں، اے رضی اللہ نہیں، آکھو سیدہ فاطمہ رضی اللہ تعالی
انہا نو فرمایا میری دھی بنج قربانی ہوندی پیا اپنی قربانی کول ونج اس دے گاٹے چو خون نکل سی زمین تے پچھے پہنچ سیا اس دے دربار وچ پہلے پہنچ وے سی اس واسطے قرآن فرما لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم اس دور دے مشرک انج کریں دے جانور گھدا ذبح کیتا اس دا خون ون کے اپنے معبوداں دے منہ تے ملیں دے گوشت ون کے انہاں دے دربار چڑھیں دے آکھ دے اے خون اتھے لگ سی تا اے انہاں دا غصہ ٹھڈا تھی ویسی اے گوشت انہاں دے کول رکھساں انہاں دا غصہ ٹھڈا تھی سی تا مخلوق انہاں دے غضب تو بچ ویسی ہائی جو مشرک اللہ فرمایا کوئی نہ لن ینال اللہ لحومها ولا دماؤها اوے لوگو اے قربانیاں کرن والےو نہ تہاڈا گوشت اس کول ویندا نہ خون اس کول ویندا مولا وت کیڑی شے تو تکیندا فرمایا ولکن ینالہ التقوی منکم میں تا تیرا اندر ویکھدا کہ شرک کولو کتنا کج بچیا ہویا ہے شرک کولو کتنا کج پاک ہے شرک دیاں دو قسمان ایک شرک اکبر ہے ایک شرک اصغر ہے شرک اکبر غیر اللہ نو اللہ دیاں صفات شریک کر لینا اس نو شرک اکبر آدم تے نمود تے نمائش دل چا گئی لوگ آکسن بڑی بڑی قربانی لوگ آکسن بڑا نیک لوگ آکسن بڑا متقی لوگ آکسن بڑا چنگا اے بھی شرک من صلی یرائی فقد اشرکا من صام یرائی فقد اشرکا جس نماز اس واسطے پڑھی لوگ آکھسن بڑا نمازی ہے او بھی مشرک جس روزہ اس واسطے رکھا لوگ آکھسن بڑا صائم الدار ہے اے بھی بندہ مشرک ہے شرک اصغر ہے اس واسطے قرآن آکھیا فمن یعمل جڑا بندہ چاہندا ہے من کان یرجو لقاء ربه فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربه احدا مفسرین کرام فرمائیں اے ولا یشرک بعبادت ربه احدا اس تو مراد شرک اصغر اکبر کو لو بھی بچے اصغر کو لو بھی بچے ریات نمود تے نمائش انہاں ساریاں چیزاں کو لو بچے اس واسطے قرآن آدھا لاکن ینالہ التقوی منکم او تا تواڈے دل ویکھدا جتنی نیت صاف اتنا اجر زیادہ بہت بڑا اجر ہے مسلمانوں بہت بڑا اجر ہے اج دے دن سب تو بڑا عمل ابن آدم دا اللہ دے نزدیک کیڑا احراق کے دم اپنے جانور دے گاٹے دا خون بہامنا اللہ تبارک و تعالی دے دربار عالی وچ درخواست ہے اللہ تبارک و تعالی ہر مسلمان دی قربانی نو قبول و منظور فرمائے ساڈیاں نیتاں نو اللہ صاف فرما دے ساڈیاں نیتاں نو خالص اپنی رضا لی نیت بنا دے سن ہر قول وچ ہر فعل وچ ہر عمل وچ ہر قدم وچ اللہ اپنی رضا نصیب فرمائے ریاکاریاں کولو تسنع کولو نام نمود نمائش کو لو اللہ اساں ساریاں دی حفاظت فرمائے چونکہ وقت ہو چکا قربانی دا دن نے سارے بھائی مصروف ہو سن تو ہن پتہ اس علاقے وچ اے استاداں دا لگا ہویا پودا اے مدرسہ کم کر رہا حالات دے تقاضے مد نظر رکھیندیاں ہویاں تساں بھائیاں اگے گزارش چرمہائے قربانی دے سلسلے سادہ چونکہ درجہ کتب دے طلباء کوئی نہیں او جڑا رومنا آئے ہویا ہی نا رومنا جان دے رومنا او رومنے روا دیتا ہاں او چونکہ کتابی طلباء چھٹیاں تین کلاس لگی کوئی نہیں حفظ دے طلباء چونکہ تو ان پتہ چھوٹے ہوندے کوشش تا کی تھی اساں انشاءاللہ کہ کچھ ساتھی بھیج ساں لیکن تسی میرے بھائی اس واری کو تعاون کرے سو
یہ تعاون چھڑا ہی وے کہ تسی کوشش کرو اپنی قربانی دا او کھال یا چمڑا کوشش کرو کہ جتھے ساڈے ساتھیاں کدیں ایک پوائنٹ بنائے ہوئے جگہ بنائی ہوئی اتھے تک کدے تساں آپ پہنچاون دی کوشش کرو. ساڈے ساتھی بھی ہو سن لیکن تہاڈا تعاون ای وے کہ تسی آپ پہنچا دو ساڈے واسطے سہولت بن رہی سی چونکہ ریٹ بہت زیادہ وان میں دسی چاہ تو تھوڑے پیروں تھلو زمین نکل گئی سی دسیندا تا نہ تساں جے کدیں کہیں کوئی بیماری ہوئی تو مسئلہ نہ بن جائے. اس واسطے کوشش کرے سو اللہ عمل دی توفیق عطا فرمائے. صفاں